بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ اج نا دوسرا میرے بیٹے دا نا نال چیک اپ کران جانا، کیونکہ پیشاب دا نا مسئلہ بن گیا وا۔ تاں تسی سب نے دعا کرنی اے کہ اللہ تعالیٰ میرے بچے نوں صحت، تندرستی اور لمبی زندگی عطا فرمائے۔ تے ہن جیہڑا ناشتہ نہیں میں فل بنا رہی ہیگی، کیونکہ صرف چائے بنا لئی۔ چائے بنا کے تے فیر فوری جانا، 11 وجے اسی اوتھے ہاسپٹل پہنچنا وا۔ چائے وی الحمدللہ بن گئی اے تے ہن نا گڈی وی آ گئی اے تے نال ٹھنڈ وی بہت زیادہ سی تے چھوٹے نوں تے فیر سردی توں بچاؤن واسطے اسی فیر کار کرا لئی۔ ہن کار آ گئی اے تے ہن جلدی نال تیاری کردے آں نکلن دی بس۔ گڈی آ گئی اے تے جلدی جلدی کرن ڈئی، گرم گرم انڈا آ کھا رہی آں۔ تے اماں جی واسطے چائے وی تے رس وی رکھ دتے۔ ہن اماں جی بعد چ فیر ناشتہ کر لین گے۔ ہاں جی، کنی کو دیر اے؟ بس۔ ہیں؟ کاکے دی میڈیسن۔ محمد فرزین تیار ہو گیا؟ بس میڈیسن ایہدے نال رکھ لواں۔ میڈیسن رکھ لے نال، جیہڑی فائل بچے دی ساری رکھ لے، ہیں؟ فائل رکھ لئی۔ سارا کچھ۔ ہاں۔ ہاں جی اماں، ستا پیا محمد فرزین کہ جاگ رہیا؟ ستا اے؟ چلو ماشاءاللہ۔ دوائیاں شوائیاں ساریاں چک لے نال، اوتھے رستے دینیاں نا۔ ہاں۔ ایہہ کی اے؟ سوڈوگریم؟ ہاں، بیاہ چیز۔ ہاں، ایہہ وی پا دے وچ۔ ایہہ ڈاکٹر نوں دکھا دے۔ چھوٹا کمبل چک لئیں نا۔ چھوٹا کمبل وچ رکھ دے۔ کدھر اے؟ وچ پا لیا؟ ہاں، بس ٹھیک اے۔ چلو۔ کوئی چادر موٹی لے لے نا اپر۔ اوہی لے۔ ایہہ سامان مینوں پھڑا تے توں بچے نوں پھڑ۔ امی آ جاؤ، کنڈی لا لو۔ الحمدللہ، اج گڈی پہلے دی باہر کھڑی ہوئی آ کے۔ آ جا، آ جا۔ چل، میں دروازہ بند کرنا، توں آ جا۔ امی نوں کہیا نہیں کنڈی دا؟ کھول۔ کھلا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، تو رحیم اے، کریم اے۔ یا اللہ، تو رحیم اے، کریم اے۔ تھوڑا گھٹ نہ کر لئیے۔ گھٹ کر۔ الحمدللہ جی، سفر ساڈا آسانی نال گزر گیا تے پرچی لے لئی اسی محمد فرزین دی۔ ہن چیک کروانے آں۔ کمرہ نمبر 1، ادھر جا کے چیک کروانا۔ ڈاکٹر صاحب، بچے دی پرچی اک ہور بن گئی محمد فرزین دی، کہ کہندے نیں کہ جی OPD دے وچ نا سرجیکل کمرہ ہیگا، اوہدے وچ چیک کروا لو جا کے۔ ہن سرجیکل روم وچ جانا، ایتھے دیکھنے آں سرجیکل روم، کمرہ نمبر 14۔ سرجیکل وارڈ دے وچ رش کافی سی، فیر میں ڈاکٹر صاحب نوں نال لے کے آیا۔ ہن ڈاکٹر صاحب اگے گئے۔ ڈاکٹر صاحب نوں جی میسج کیتا کہ سانوں سمجھ نہیں آ رہی، ڈاکٹر صاحب نوں اج فیر تکلیف دتی اے کہ ڈاکٹر صاحب سانوں تھوڑا جیہا گائیڈ کرو۔ Thank you doctor صاحب، بہت بہت شکریہ ڈاکٹر صاحب دا کردے آں اسی۔ ادھروں لفٹ نوں جاواں گے کیونکہ آپریشن نال نا سیڑھیاں ادھر ہیگیاں، سیڑھیاں تے چڑھنا اچھا نہیں، تے ڈاکٹر صاحب نے کہیا کہ لفٹ والی سائیڈ توں چلدے آں۔ الحمدللہ ڈاکٹر نے چیک کر لیا تے اوہنے کہیا جی ایہہ میڈیسن دیو تے انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ ہن میڈیسن لین واسطے میں ایتھے آیا۔ ایہہ میڈیسن اوہ اے جیہڑی ڈاکٹر صاحب نے لکھ کے دتی، ڈاکٹر شکیل صاحب نے، جنہاں دے کول بچہ ساڈا ایڈمٹ سی۔ تے ریشز وغیرہ ہے نا، اوہدے واسطے اوہناں نے لکھ کے دتی اے۔ تے ایہہ اوہناں کہیا بھئی ہن صرف ماں نوں دودھ پلاؤ۔ تے باقی اوہ پیشاب دا جیہڑا مسئلہ اے، اوہ میڈیسن جیہڑی اوہ ڈاکٹر صاحب دے رہے نیں میڈیکل سٹور والے۔ جیویں جیویں ڈاکٹر صاحب نے دسیا سی نا، ایہہ میں شیشی تے لکھ لیا۔ ایہہ روزانہ اک ٹائم ہے، 1.5 سی سی۔ ایہہ پیناڈول دا قطرے نیں، ایہہ صبح، دوپہر، شام 4.4 سی سی، ایہہ پلانے بچے نوں۔ آہ نال انجیکشن وی لے لیا۔ ایہہ ٹیوب ہے میرے خیال جیہڑے ریشز جیہڑے لگ گئے بچے نوں لگے، اوہناں تے لگانی ہے۔ بل بن رہیا، بل بندا تے پے کر کے تے چلدے آں۔ میڈیسن ہو گئی پوری؟ الحمدللہ جی، دوائی لے لئی ہے محمد فرزین دی، تے فائل وی نال ہے۔ تے ہن اسی جی چلے آں، اوہ اگے کھڑے آ تے ہن اوہ میرا ویٹ کر رہے، تے بہنے آں تے اللہ دا ناں لے کے رستے تے نکلدے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ دوائی وغیرہ میں لے آندی، فیر تینوں گھر جا کے سمجھاواں گا، ہیں۔ الحمدللہ جی، ہن اسی کجھ سفر کر کے آ گئے آں تے ہوٹل ہے تے ایتھے کھان لگے آں کھانا۔ مقدس کہندی کہ بھکھ لگی ہے، میں آکھیا چلو آ جا۔ کپڑا دے نہیں نا بچے دے اُتے اچھی طرح۔ ایتھے، ہاں، ایتھے بہہ۔ ایتھے جی بہہ کے کھانا کھاواں گے۔ روٹی اسی ساریاں نے کھا لئی ہے تے مقدس تہانوں پتہ کہ پہلے وی ڈھلی ہے۔ اچھا، اک ہتھ نال روٹی کھا رہی سی، چلو جلدی کر لے۔ مقدس نے کھانا شانا کھا کے ہن چائے نوں پی رہی ہے تاکہ ٹھنڈ، دراصل نا کھانا کھان توں بعد ٹھنڈ لگن لگ گئی ہے، پہلے نہیں سی لگ رہی۔ اس واسطے اسی کھانے توں بعد فوراً ہی چائے جیہڑی ہے نا، اوہ پی لئی ہے۔ الحمدللہ جی، خیر خیریت نال اسی گھر پہنچ گئے آں تے میں سدھے ہی نا، سدھا محمد نوں لے کے نا، کمرے دے وچ آ گئی آں، کیونکہ ایہدا پیمپر چینج کرنے والا سیگا۔ تے ہن اماں جی نوں، ایہدے پیمپر چینج کرن توں بعد نا دیکھدے آں کہ اماں جی کی کر رہے کچن دے وچ۔ ماشاءاللہ۔ السلام علیکم اماں جی۔ وعلیکم السلام۔ کی بنایا جی؟ چاہ بنائی ہے تہاڈے واسطے۔ ساڈے واسطے چاہ بنائی ہے؟ ہاں۔ واہ بھئی واہ، اماں جی نے تاں چاہ ہی بنا لئی۔ تہانوں کداں پتہ سی اسی آ رہے آں؟ ہیں؟ کھڑک سنیا، میں پیا نکلے ہونے آں۔ اچھا، اچھا، فون کیتا سی۔ اچھا، اچھا، اماں جی نے بھائی نوں فون کیتا تے اوہناں کہیا بھئی اسی رستے چ آں۔ چلو ماشاءاللہ۔ ٹھنڈ بڑی اماں جی، فیر چاہ دا گھٹ دو پلاؤ اپنے پیارے جیہے ہتھاں نال، اپنے خوبصورت جیہے ہتھاں نال، ہیں۔ چنبیلی دے پھلاں ورگے ہتھ نیں جی اماں جی دے، اوہناں نے چاہ بنائی ہے تے کمال دی چاہ بنی ہونی۔ تے اگ دی چاہ دا تاں فیر ویسے ہی مزہ آؤندا۔ لو جی، ہن میں تاں چائے پی لئی تے ہن ایہہ مقدس نوں دے دینے آں۔ اماں جی نے اپنی پا لئی۔ لو جی، ایہہ مقدس، ہاں جی۔ تیری چائے آ گئی۔ محمد فرزین دا پیمپر چینج کر دتا۔ ہاں جی۔ آہ پئی چاہ۔ آہ لے جی، آہ چھری جیہڑی اسی اک، ایہہ مقدس اپنے سراندی رکھدی ہے۔ کی کہیا؟ میں کہیا تسی نا دُدھ لے آؤ، کافی ٹائم ہو گیا وا، فیر دُدھ اوہناں نے ختم، دوسرا مکس کر لیندے پانی چ۔ اوہ، دُدھ مینوں یاد ہی نہیں۔ بوتل کتھے پئی دُدھ والی؟ کچن چ ہونی۔ ہاں جی۔ لو جی، اماں جی چاہ پی رہے تے میں لے آواں جا کے دُدھ۔ ماں، فیر میں دُدھ لے آؤنا جا کے، ہیں؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اوہ میری رنگیلی کھڑی ہے، تسی دیکھ رہے ہو۔ ٹھنڈ بڑی، گلوز وی لے لئی ہے، دستانے اوہ پا کے تے ہتھاں تے جانے آں موٹر سائیکل تے، بہت ٹھنڈ لگدی ہے ہتھاں نوں۔ شاپر چ پا لیا بوتل۔ الحمدللہ جی، دُدھ لین میں پہنچ گیا۔ بہت شکریہ سر۔ بھائی ہوری کہہ رہے کہ میں اگ تے بیٹھا سی تے یار اٹھیا دُدھ دین واسطے تے ٹھنڈ لگن لگ گئی ہے۔ آہ پٹھے کترے پئے، اگے چارپائی کھڑی کیتی بھئی کھلرن نہ۔ دُدھ میں لے لیا اک۔ عمران۔ ہاں۔ محمد فرزین دی نا دسو، تسی دسو مینوں دوائی کس طریقے نال دینی ہے؟ دوائی سمپل جیہی ہے مقدس، ایہہ دیکھ، ایہہ پیناڈول دے قطرے۔ اچھا۔ ٹھیک اے؟ ہاں جی۔ جیہڑی اوہ پیشاب دی وجہ توں اوہناں نے میرے خیال دتے نیں۔ ایہہ 0.4، صبح، دوپہر، شام، ٹھیک ہو گیا؟ ایہہ تن ٹائم دینے۔ ٹھیک۔ تے ایتھے اک سیرپ ہونا۔ ہاں، آہ سیرپ اے۔ ٹھیک اے، ایہدے تے وی میں لکھ دتا سی۔ جدوں میں ڈاکٹر کول دوائی لئی نا اوتھے سٹور توں، ہاں جی۔ ایہہ میں اتے لکھ لیا سی اوہدے کول پچھ کے۔ 1.5 سی سی دینی اے روزانہ اک ٹائم۔ ٹھیک۔ 1.5 سی سی روزانہ اک ٹائم، ٹھیک ہو گیا؟ ہاں جی۔ تے ایہہ ریشز جیہڑے نا، ڈاکٹر نے آپ ہی دوائی لکھ کے دتی سی جدوں چیک کرایا اوہناں، ریشز واسطے ٹیوب دتی اے، میرے خیال اے ریشز واسطے اے۔ ٹھیک۔ تے آہ اک انجیکشن اے، ایہہ انجیکشن ہیگا 1 سی سی دا۔ اچھا۔ اک پلانا بھر کے، فیر ادھا پلانا جتھے آہ 5 لکھیا ہویا، ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ ایہہ 1 سی سی دا، 1.5 سی سی۔ یعنی کہ انجیکشن دے نال آہ پلانا وا تے آہ دوسرے دے نال۔ ہاں، ایہہ ایہدے اندر ہونا پمپ جیہا۔ ٹھیک۔ کھول کے دیکھ، ہیگا؟ ہاں جی۔ ہاں، آہ پمپ۔ ایہہ 0.4، یعنی کہ جتھے لکھیا ہوئے گا نا، اوتھے تک ایہہ۔ اج the number. ہاں۔ اماں جی نے نا الگ الگ کپڑے رکھے ہوئے آ چھوٹے چھوٹے، اک پیر صاف کرن لئی، اک نک صاف کرن لئی، اک منہ صاف کرن لئی، اک ہتھاں صاف کرن واسطے اینیاں ٹاکیاں رکھیاں۔ اور صبح اٹھدے سار بھاویں فل دھند ہووے، ٹھنڈ ہووے، اماں جی نے دھو کے تے کھولنیاں ہوندیاں۔ ہیں اماں جی؟ راتوں رات استعمال کرنیاں، دنے کھول دینیاں دھو کے۔ تہانوں ٹھنڈ نہیں لگدی ایس عمرے؟ نہیں۔ نہیں؟ نہیں۔ کمال آ، سانوں تے ایں ٹھنڈ جوڑاں چ وڑ جاندی اے۔ لگدی کیوں نہیں لگدی؟ انسان نہیں آ میں مڑ ایہہ نا۔ تے تسی پانی چ کیوں ہتھ پاندے او؟ ہن بانڈے شانڈے صاف کیتے۔ نہیں، ایہہ ٹاکیاں روز روز تسی راتی استعمال کر لیندے، صبح نوں فیر دھو کے کھول دیندے آ۔ آ ویکھ پائے نیں۔ دو دن تے استعمال کر لیا کرو، ٹھنڈ تاں چلو اک دن دی بچت ہوگی۔ الحمدللہ جی، محمد فرزین دی دوائی جیہڑی ایہناں نے پلا دتی اک ٹائم دی، باقی نا انشاءاللہ صبح نوں سٹارٹ کراں گے، کیونکہ اسی پہنچے ہی ایس ٹائم سیگے تے ہن سٹارٹ کیتی دوائی۔ تے نالے نا ساڈی بہت پیاری سسٹر نیں، اوہناں نے سانوں کمنٹ کر کے، دوسرا کال کر کے سانوں دسیا سیگا کہ سسٹر، آپی مطلب کہ جیہڑے تہاڈے محمد فرزین دی جیہڑیاں دوائیاں اے نا، اوہ سامنے تسی ٹیبل تے نہ رکھیا کرو۔ اگے میں ٹیبل تے رکھیاں، ہن نظر نہیں آ رہی ہوندیاں۔ اوہناں نے کہیا سی کہ شاپر چ پا کے نا تسی تے ایہنوں نا سائیڈ دے اتے رکھ دتا کرو تے یا اتے کپڑا پا دتا تاکہ پتہ لگے کہ کپڑا ہی اے۔ جے دوائیاں سامنے پئیاں رہ جاندیاں نا تاں فیر بچہ ٹھیک ہوندا نہیں گا۔ اس کر کے نا میں دوائیاں سائیڈ تے کر رہی ہاں تاکہ میرا محمد فرزین جلدی جلدی ٹھیک ہو جائے انشاءاللہ۔ اور تسی سب نے دعا کرنی۔ میں کہیا پیارا سا ہے نا۔ چچی، پتہ ہے کیا ہے؟ ہاں جی۔ یہ ہے لٹل اولڈ مین۔ وہ کیا ہوتا ہے؟ مطلب چھوٹا سا بزرگ آدمی۔ چھوٹا سا بزرگ آدمی۔ یہ تو ابھی بچہ سا ہے۔ پر جیسے ہی یہ جیسے بچہ بھی بالکل چھوٹا سا ہے۔ اور اس کی شکل بھی اپنی دادو جیسی ہے۔ دادو جیسی ہے۔ اور دادو جیسی اپنی بزرگ سی ہے، اس طرح یہ بھی اپنے منہ پہ بل ڈالتا ہے۔ فل۔ میں نے آپ کی دادو کو پتہ کیا بولا ہے؟ میں نے بولا ہے کہ اماں جی، یہ آپ جیسا ہے، اس کے منہ میں دانت بھی نہیں ہے۔ ہاں جی، لیں جی، ماشاءاللہ لاڈیاں ہو رہی ہیں۔ اور دونوں بھائیوں کی آپس میں ماشاءاللہ، اللہ تعالیٰ نظر بد سے بچائے، ماشاءاللہ۔ آمین۔ بہت پیارے لگ رہے ہیں۔ اماں جی the face تے ہن تہانوں وٹ نظر آ رہے نیں۔ سیم ایسے طریقے نال نا محمد ساڈا، ایہہ وی ایداں ہی کردا، وٹ پا لیندا، اکدم متھے تے ایداں کر لیندا۔ تے اس لئی نا ساڈے جیہڑے بیٹے نیں محمد مومن نے رکھیا وا، کہہ رہے کہ نا baby old main. Little old main. Little old main. اور یہ دیکھیں، اوئے ہوئے ہوئے۔ دادو کے بھی دانت کیا نہیں ہے۔ سافٹ سافٹ سی سکن ہے۔ اماں جی، سیم۔ اماں جی، میری گل سنو، ادھر دیکھو، ادھر دیکھو۔ ضرور۔ یہ دیکھیں، اماں جی کا سٹائل دیکھیں، آپ بھی ایسے ٹوپی لیا کریں۔ یہ دیکھیں، ماشاءاللہ، کتنا پیارا سا، ایسے کان آپ کے نکلے ہونے چاہیے، ایسے، بالکل۔ سنگ نے، ہاں جی۔ سنگ اللہ، اللہ سنگ چلا۔ اور اماں جی نے یہ دیکھیں، یہ پتہ نہیں، او بسم اللہ، یہ لوگو ہے اماں جی کا لوگو۔ ہاں۔ اماں جی، کیا ہو رہا ہے؟ سرمہ۔ اماں جی، تہاڈا چشمہ کتھے آ؟ پتہ نہیں کتھے۔ کی؟ چشمہ۔ کی؟ چشمہ۔ کی؟ چشمہ۔ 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 اور تو ابھی آپ کو اماں جی کے دکھاتے ہیں فارمولے۔ یہ دیکھیے جی، اماں جی نے تین تین پیکٹ جو ہے ساگ کے فریز کیے ہوئے، جبکہ اماں جی ایک چمچ بھی نہیں کھاتی۔ اماں جی، تسی اینا ساگ کیوں اکٹھا کیتا ہویا؟ اوہ ایہہ آہندے نیں خراب ہویا پیا۔ اچھا۔ ماں جی، ایہہ سوے مہینے توں اپر نئیں رکھی دا ہوندا۔ تے سوا مہینہ کتھے؟ ایہہ ساگ دا وی سوا مہینہ ہوندا؟ ہاں جی، ہجے صرف 2 مہینے ہوئے آ، ہے نا ماں جی؟ ایہہ کیہڑا نیانا وا؟ مہینہ وی نئیں ہویا ایہناں نوں۔ ہاں جی، چلو جی بیٹے، جیکٹ پہنو، شوز پہنو۔ یہ دیکھیں، یہ دیکھیں۔ ایہہ دروازہ جیہڑا نا، ایہہ ماں کولوں لگدا نئیں رات نوں واش روم جان واسطے۔ اس واسطے میں فیر ماں دی آسانی واسطے ایہہ کنڈی لا تی، اک لا دتی، اک پئی اے، سویرے لاواں گے ایتھے۔ ہاں، صحیح ہے۔ اللہ، ہم جا رہے ہیں اپنے گھر واپس۔ اماں جی سے میں نے مل لی ہے، مزید مل لیتے ہیں۔ اوکے اماں جی۔ ماں جی، بندیاں دے نام آ۔ بندیاں دا ہور کوئی ناں سوہنا رکھدے۔ کی اوہ پٹھا جیہا ناں رکھیا ایہنے؟ کی ماں جی؟ محمد پروین۔ محمد پروین۔ چچی جان کی اور بھیا کے ساتھ۔ چلیں بیٹے، چلو، کافی ٹائم ہو گیا۔ یہ ٹائر جو ہے ادھر رکھا ہے۔ اگے ٹائر نا، کبوتر، فیر اوہ بلی آ کے اٹاں گرا دیندی اے۔ بلیاں بہت تیز ایتھے۔ اچھا، آہ جیہڑا پانی نا، آہ پانی نہ پایا کرو، ایہہ کلر بہت پاؤندا۔ تے اج دے ولاگ دا فیر میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی ہاں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اج نا اسیں بہت زیادہ پریشان سیگے۔ اسیں ہاسپٹل گئے آں فیصل آباد، اوتھے جا کے چیک کروایا وی ایہناں نوں چھوٹا پیشاب نئیں آ رہیا سیگا، تے اوہدا مسئلہ بنیا سی، پر بہت پریشان ہو گئے۔ تے جدوں ڈاکٹر نے جا کے چیک کروایا، کہندے کہ ایہدا پیمپر اتار کے نا بچے دا تے چیک کرواؤ۔ جدوں میں ایہدا پیمپر اتاریا، نال ہی ایہنے پشی کر دتا۔ تے میں کہیا، لو جی، توں فیر ساڈے چکر ہی لوایا۔